دلے دی دھی ویاہی، سیر شکر پائی، کڑی دا لال پٹاکا، کڑی دا سالو پاٹا، سالو۔ ماں بولی دے سیوک تے سوجھوان طارق جٹالہ ہوراں دے گھر لوہڑی دا لوک تہوار بڑیاں ہی محبتاں نال منایا گیا، جیہدے اندر رلت کردیاں پنج دریاواں دی دھرتی دے پتراں ایہنوں اپنی مٹی دی خوشبو دا وڈا حوالہ قرار دتا تے خوب رونق میلہ لایا۔ اج دا ایونٹ لوہڑی اسیں منا رہے آں، اپنا پنجاب دا سورما دلہ بھٹی اوہدی یاد دے وچ۔ تے ایہہ اک پنجاب دی اک روایت سی، گمشدہ روایت سی، جیہڑی کہ اسیں کجھ سالاں توں لگے آں کہ اسیں ریوائیو کریے۔ نہ صرف ایہہ بلکہ پنجاب دی جنی وی تاریخ ہے جیہڑی سانوں نہیں پڑھائی گئی اور جو روایات نیں جنہاں دا ساڈے بچیاں نوں نہیں علم، اسیں چاہندے آں کہ اسیں اوہناں نوں ریوائیو کریے۔ اج the event بنیادی طور تے اوس مزاحمت نوں یاد کروانا ہے جیہڑا پنجاب دے اندر دلہ بھٹی توں شروع ہوندی ہے اور اج دے کسان تک اوہ جاری ہے۔ لوہڑی صدیاں دا پنجاب دا تہوار ہے۔ لہندے پنجاب دے دوست ایہنوں بھل گئے نیں۔ دوبارہ توں ایہدے ریوائیول دی ضرورت ہے۔ ایہہ دوبارہ توں اس نوں اسیں ریوائیو کر لیا تے سانوں پتہ چلے گا کہ مزاحمت ہوندی کی ہے اور مزاحمت اوس ویلے دے بادشاہ وقت دے خلاف وی ہو سکدی ہے۔ کساناں دے حقاں دی جو گل دلے بھٹی نے کیتی سی، اج وی اوہی ہو رہی ہے۔ سو سانوں پتہ چلدا ہے کہ ساڈی سوسائٹی پچھلے 400-500 سال دے وچ نہیں بدلی۔ اس دے بدلان واسطے سانوں اوہناں کرداراں نوں اگے لے کے آنا پئے گا جنہاں نے اس دے خلاف مزاحمت کیتی، اور سوچ جدوں ساڈے اندر ڈیولپ ہو جائے گی تے پنجاب دے اندر چاہے چڑھدا ہووے، لہندا ہووے، ایہدے اندر اک بدلاؤ یقینی ہے۔ سب توں پہلے تے میں بھلیکھا ٹی وی نوں بڑی بڑی مبارکباد دیاں گا، خاص طور تے مدثر بٹ صاحب تے اوہناں دی ساری دی ساری انٹائر ٹیم۔ ایہہ ایہناں دا بڑا ایکسکلوسو جیسچر ہے کہ ایہنے سانوں، اس چینل نے اپنی ماں بولی نال جوڑ کے رکھیا ہے سانوں۔ تے جنی سانوں ساڈی ماں بولی نیڑے پیندی، جو اسیں اوہدے چ اظہار کر سکنے آں۔ دنیا دیاں ساریاں زباناں جیہڑا سکھو وی، بولو وی، پڑھو وی، ڈگریاں وی لوو، لیکن جو مزہ، جو اظہار جیہڑا اوہ تہاڈی ماں بولی چ، اوہ دوسری کسے زبان چ نہیں ہے۔ لوہڑی دا تہوار پنجاب دے مہان پتر دلے بھٹی دی یاد دواوندا ہے، جنھے نہ صرف مغلاں نوں للکاریا بلکہ پنجاب دی رہتل دی ایہہ تشریح کیتی کہ اپنی دھرتی اتے جمن والی دھی سب دی سانجھی دھی ہوندی ہے تے ایہو گل پنجاب دی انکھ دا شملہ دوجیاں تہذیباں توں اچا کردی ہے۔ ہن ایہہ کوئی کوشش ہے کہ اوہ چیزاں نوں ریوائیو کیتا جائے، بچے جیہڑے نیں اپنے، اوہناں نوں کوئی اپنی تاریخ دا پتہ ہوئے تے جانن کہ دلہ بھٹی کون سی، جیہدے لئی ایہہ تہوار جیہڑا ہے اج دلی چ اگر منایا جا رہیا ہے تے ساڈے بالاں نوں ایتھے پتہ ہی نہیں کہ ایہہ کی ہے، تے اس لئی سارے لوک جمع ہوئے۔ اج اس موقعے دے اتے جیہڑا اک موسمی تہوار ہے، جیہڑا پنجاب دی رہتل وچ ہے، اور اس نوں منا کے اسیں جیہڑی خوشی اج دینا چاہ رہے آں اپنی سوسائٹی نوں، اپنی آن والی نسل نوں اور اپنے پنجاب نوں، میرا خیال ہے کہ ایہہ اک چینج لے کے آئے گا۔ تے ایتھے ایہہ دھرتی جیویں ساڈے پہلے وی ساڈے آپسی میل ملاپ دی، پیار دی دھرتی رہی ہے، ہن دوبارہ اسیں اوس میل ملاپ دے وچ آواں گے۔ اج دا دن پنجاب دی انکھی تحریک دا اک بڑا وڈا دن ہے کہ جدوں دلے بھٹی ہوراں باقاعدہ کساناں دی تحریک چلائی اور اپنے دور دے اک وڈے حکمران دے خلاف جدوجہد کیتی، لڑائی کیتی اور اج وی اوہناں دا ناں جیندا ہے۔ ایہہ دلے بھٹی دے ناں توں لوہڑی منائی جا رہی، جو ساڈا اک ہیرو سی، ساڈا لوک حق تے لوک پکھ لئی کھڑن والا، لڑن والا اک یودھا سی۔ لوہڑی دے بارے تفصیلاً پتہ نہیں سی، ایہہ سنیا سی کہ منائی جاندی ہے ایسٹ پنجاب وچ، مگر ایہہ پتہ لگیا کہ دلے بھٹی نال تے بیسیکلی ساڈی روایت ہے تے اسیں بھل گئے ساں۔ بہرحال یاد کرایا سانوں منا کے ایہناں نے، بہت شکر گزار ہاں بٹو صاحب دے، جٹالہ صاحب دے، باقی سب دے۔ دلے بھٹی دی انکھ تے غیرت نال عبارت لوہڑی دا تہوار منایا جانا اس گل دا وڈا ثبوت ہے کہ پنجابی اج وی اپنی رہتل نال اونج ہی محبت کردے نیں جیویں صدیاں پہلاں اوہناں دے وڈ وڈیرے کردے سن۔ کیمرہ مین محمد فاروق دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔ سپاہی پھڑ کے لے گیا، سپاہی نے ماری اٹ۔ سانوں دے لوہڑی، تیری جیوے جوڑی، سانوں دے۔